اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ خدا سے تو کم ہے، خدا سے تو کم ہے سب سے زیادہ، خدا سے تو کم ہے سب سے زیادہ، دو عالم میں اعلیٰ ہمارے محمد صلی اللہ علیہ وسلم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، آمینہ دلال پیگر حسن و جمال صاحب شرف و کمال، میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ، جتنا عظمت والا، شان والا، مقام والا میرے سونے محبوب دا نام میں اتنا پیار کرو جناب محمد۔ جڑا درود نہیں پڑھدا وہ لعنتی ہے، اللہ سانو رحمتی بنائے جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اج دا عظیم شان فقید المثال خطبہ جمعۃ المبارک 16 دسمبر 2022، اس عظیم شان فقید المثال خطبہ جمعۃ المبارک دا عنوان جمال مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، حسن مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ اللہ نے میرے محبوب نو بڑیاں خوبیاں دے نال نوازی ہے، اور آپ دیاں خوبیاں چو ایک خوبی ہے اللہ نے آپ نو حسن بھی بہت زیادہ عطا کر دیتا، بلکہ مینوں ماں جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی او الفاظ بڑی پیارے لگ دے نے۔ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے، مصر دیاں عورتاں نے جناب یوسف علیہ السلام دا حسن دیکھ کر کے اپنے ہتھاں تے چھریاں چلا لیاں، اگر میرے سرتاج محمد دا حسن دیکھ لے دیاں تے اپنیاں ایرانہ کٹ کر کے رکھ دے دیاں۔ اللہ نے میرے محبوب نو اینا خوبصورت بنایا ہے، اور میں جن صحابہ دا تذکرہ کرنا چاہنا، انہاں دی اندر کچھ صحابہ ایسے نے جنہاں نے
میرے محبوب دی زبان چو قرآن نہیں سنیا، فرمان نہیں سنیا، صرف میرے نبی دا چہرہ دیکھیا، میرے نبی دا حسن دیکھیا، کلمہ پڑھ لیا، میرے نبی دے مرید بن گئے نے، رب نے جہنم تو بچا کر کے جنت دے ٹکٹ الاٹ کر دیتے۔ میں قربان جاواں اور لاکھ وار جاواں، میرے محبوب علیہ السلام نو اللہ نے بڑے حوصلے عطا کیتے، جتنی اللہ نے شانہ مقام عطا کیتے، اتنے اللہ نے میرے نبی نو حسن اور میرے نبی نو رحم دل بنایا، اور میرے نبی دے حوصلے بلند فرما دیتے نے۔ آؤ اللہ دا قرآن سماعت فرماؤ اور اپنے دل دی بنجر زمین نو رب دے قرآن نال تر فرما لو۔ آواز آندی مولا فرما دے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا اعلان فرما دیو، اپنی زبان نبوت جو اعلان کر دیو، یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ قرآن تیری عصمت تو صدقے تے قربان جاواں، تے لکھ وار جاواں، تے سارا جہان قربان کر دیاں، حق ادا نہیں ہو سکتا۔ قرآن دا ایک ایک پارا میرے نبی دی عصمت اور شان بیان کر رہی ہے، مقام بیان کر رہی ہے۔ یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا۔ ترجمہ کیے، ترجمہ سن لو۔ اللہ فرما دینے، اے میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم، اسانے تونوں خوشخبریاں دین والا، اسانے تونوں لوگاں ڈران والا بنا کر کے بھیجے ہے، تے رب دی طرف بلان والا بنا کر کے بھیجے آئے، روشن تے چراغ بنا کر کے بھیجے آئے۔ میرے نبی بڑے حسین و جمیل نبی نے، اللہ نے میرے نبی نو بڑا حسن عطا کیتا ہے۔ میں قربان جاواں، کئی ایسے مقدرہ والے، کئی ایسے قسمت والے نے جنہاں نے میرے نبی دا حسن دیکھی ہے تے میرے نبی دے لڑ لگ گئے نے، میرے نبی دے مرید بن گئے نے۔ میں قربان جاواں، ادھر مکہ مکہ معظمہ ہے، اللہ تینوں مینوں مکے دیاں حاضریاں نصیب فرما دے وے، اللہ تینوں مینوں بار بار مکہ تے مدینہ دکھا دے وے۔ قریش والیاں نے ایک قاصد نو بلایا ہے، ان اپنا ایک سفیر بھیجن لگے نے مدینے دی طرف۔ اس سفیر دا نام حضرت ابو رافع رضی اللہ تعالی عنہ، اجے مسلمان نہیں ہوئے۔ ابو رافع میں تیری عصمت تو قربان جاواں، تے لکھ وار جاواں، تے سارا جہان قربان کر دیاں۔ قرآن اس نبی دے بارے کہہ رہے آئے، یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا۔
اے میری محبوبہ اسانے تونوں دائی اللہ تے سراج منیر بنا کر کے بھیجے ہے تے خوشخبریاں سنان والا بنا کر کے بھیجے ہے تے رب دے حکم دی طرف بلان والا بنا کر کے بھیجے آئے روشن تے چراغ بنا کر کے بھیجے آئے میں قربان جاواں تے لکھوار جاواں مکے والیاں نے حضرت ابو رافع رضی اللہ تعالی عنہ نو مدینے دی طرف روانہ کر دیتا ہے میرے نبی دے نال مذاکرات کر کے آنا میں قربان جاواں حضرت ابو رافع رضی اللہ تعالی عنہ جدو مکے دے طرفوں نکلے نے اے قریشیاں دا پیغام لے کے مکے چو نکلے نے اجے مسلمان نہیں ہوئے اجے غیر مسلم نے اجے میرے نبی دا کلمہ نہیں پڑھیا اجے میرے نبی دے مرید نہیں بنے اجے میرے نبی دے لڑ نہیں لگے حضرت ابو رافع کون نے اللہ نے بڑیاں دنائیاں عطا کی تھیاں نے بڑے خوبصورت نے میں قربان جاواں حضرت ابو رافع سفر طے کر دیاں کئی دنوں تے کئی راتاں دا سفر طے کر دیاں مدینہ الرسول اندر تشریف لے جاندے نے تے حضرت ابو رافع رضی اللہ تعالی عنہ دا جسم تھکاوٹ دی وجہ تو چکنا چور ہو چکے آئے تے جا کر کے مندر کی تکے ہے مدینے اندر میرے آقا تشریف فرمانے نبی دے جان نثار تشریف فرمانے نبی دے وفادار تشریف فرمانے حضرت ابو رافع نے جدو مندر دیکھے آنا دل کردہ ہے میں مندر تکی جاواں میرے آقا صحابہ نال گفتگو فرما رہنے تے میرے آقا دیاں نظرہ پہ گئیاں مکیوں ایک قاصد آیا ہے مکیوں ایک سفیر آیا ہے مذاکرات واسطے میں قربان جاواں تے لکھوار جاواں جگان دے پیر صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو رافع رضی اللہ تعالی عنہ نو اپنے قریب بٹھا لے آئے حضرت ابو رافع بیان کر دینے میں آقا دا چہرہ تکی جا رہا ہاں نال میں آقا دے نال گفتگو کرنا ہاں دل نہیں کردا کسے صحابی نو دیکھ لواں دل نہیں کردا کسے اور طرف اپنی اکھاں کر لواں جدو میں نبی دا چہرہ دیکھنا ہاں تے جی کر دے دیکھی جاواں اللہ نے میرے دل اندر اسلام دی محبت پا دیتی ہے میں قربان جاواں آقا میرے نال گفتگو کر دینے میں آقا دے نال گفتگو کرنا وا میرے نبی مسکرائی جا رہے نے ابو رافع کہندے نے میرے دل اندر نبی دی محبت آ رہی ہے میری آقا بڑیاں پیاریاں گلاں کر رہے نے میرے نبی بڑیاں سونیاں گلاں کر رہے نے میں قربان جاواں حضرت ابو رافع رضی اللہ تعالی عنہ کہندے نے مذاکرات تو فارغ ہوئے نا میں کہیا سونیا ہاتھ کٹو توڑے ہاتھ تے ہاتھ رکھ کے میں توڑا کلمہ پڑھ کے توڑا مرید بننا چاہنا میں قربان جاواں دعوت نہیں سنی پیغام نہیں سنیا قرآن نہیں سنیا ابو رافع نے صرف میرے نبی دا چہرہ ہی دیکھے ہے میرے نبی دا کتنا خوبصورت چہرہ ہوئے گا میں قربان جاواں تے لکھوار جاواں واہ نبی دے جان نثارو واہ نبی دیو وفادارو تھوڑی عظمت شان مقام دے کے آکھنے تسی میرے محبوب دے چہرے دیاں زیارت ایک مرتبہ نہیں دو مرتبہ نہیں کتنی مرتبہ کی تھیاں نے میں قربان جاواں تے کس چہرے دیاں والضحیٰ پھر کہو سبحان اللہ نارمل جی ہی کو بھی چھڑو آواز کھولو ماڑی جی والضحیٰ واللیل اذا سجا میرے نبی دا چہرہ
کس چہرے دیاں قسماں آسمان تو رب رحمان اٹھا رہے آئے نا میں قربان جاواں تے لکھ وار جاواں حضرت ابو رافع رضی اللہ تعالی عنہ نے کلمہ پڑھ لے آئے تے حضرت ابو رافع عرضہ کر دینے کہندے نے اللہ دی قسم اٹھا کر کے گئینا وا سونیا میں واپس مکے نہیں جاواں گا ہن میں توڑا مرید بن گیا وا توڑے قدمہ چ رہ کر کے زندگی گزار دیواں گا آقا فرما دینے ابو رافع تینوں ایک دفعہ واپس جانا پوے گا میں قربان جاواں کیونکہ تینوں انہوں نے مذاکرات واسطے بھیجے آئے حضرت ابو رافع رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے میں واپس چل پینا تے میرے آقا عرضہ کر دینے ابو رافع اگر تم مدینے آنا چاہنا ہے اتھوں مکہ چھوڑ کر کے پھر مدینے واپس آ جاویں حضرت ابو رافع رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میں جدوں مکی اندر پہنچی آوانا قریش والیاں نل جا کر کے مذاکرات کیتے نے اے میرے نبی نل گلاں تے ہو چکیاں نے اینا گلاں دا جواب مل چکے آئے میں قربان جاواں تے حضرت ابو رافع بیان کر دینے ادھر میں مکے پہنچی آواں مکے اندر میرا بچپن بھی گزرے آئے مکی اندر جوانی دے کچھ لمحات بھی گزرے نے ہن میرا مکی اندر دل نہیں لگدا جی کردا ہے او وقت آوے میں آقا دے قدم اندر چلا جاواں حضرت ابو رافع بیان کر دینے اپنا سامان لینا تے جلدی جلدی مدینہ الرسول اندر آ جانا واہ نبی دے جان نثارو واہ نبی دی وفادارو میں توڑی عظمت تو سارا جہان قربان کر دیا حق ادا نہیں ہو سکتا او الہباد والیو پروانیو کتاب و سنت دیو پروانیو تیتھیوانیو نہیں سمجھیو میرے نبی نو اللہ نے کتنا خوبصورت بنایا ہے ادھر دیکھے آجے نا حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے اس طرح میں گھر چوں نکلے آواں تے مسجد نبی دی طرف آ رہے آواں 14ویں رات دا چن جو بن چایا ہے ہائے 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 ہر طرف روشنی ہی روشنی ہے 14ویں رات دا چن تو انہوں پتہ ہے 14ویں رات دا چن جو بن چایا ہوئے تے کنی روشنی ہوندی ہائے ہائے فرمان لگے میں مسجد نبی اندر داخل ہو گیا اللہ تو انہوں میں نو حاضریاں نصیب فرما دے اچھی آمین کو اللہ بار بار دکھا دے جابر بن سمرہ بیان کر دینے جدوں میں دیکھنا نا 14ویں دے رات دے چاننو روشنی بڑی ہے کرنا بڑیاں خوبصورت نے جدوں میں مسجد نبی دے سین اندر تشریف لے کر کے آیا ماں ادھر ایک آمینہ دا چانے نام محمد صلی اللہ علیہ وسلم آقا مسجد نبی دے سین اندر اس طرح لیٹے نے آرام فرما رہے نے سرخ رنگ دی چادر تے میرے نبی نے اپنے جسم تے اس طرح لپیٹی ہے تے میرے آقا دا چہرہ ننگا ہے میں قربان جاواں تے لکھوار جاواں حضرت جابر بن سمرہ رضی اللہ خدا نو بیان کر دینے میں موازنہ کرن لگ پیا حضرت جابر کے دینے آج میرے دل نے کیا جابر فیصلہ کر زمین والا چن خوبصورت ہے یا آسمان والا چن خوبصورت ہے میں قربان جاواں حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے جے میں آسمان دی طرف دیکھنا وا گردن تھک جاندی ہے میری آنکھاں درد کرنی شروع کر پیندیاں نے جے میں زمین دی طرف دیکھنا
وا میرے آقا دے چہرے دی طرف دیکھنا وا آقا دے چہرے دی طرف دیکھنا وا میں آقا دے پر انوار دی طرف دیکھنا وا اکھاں نو سکون مل جاندا ہے سر دی درد ختم ہو جاندی ہے حضرت جابر بن سمرہ رضی اللہ خدا نو بیان کر دینے میں بار بار تکنا وا کدے آسمان والے چن دی طرف دیکھنا وا کدے آمنہ دے چن دی طرف دیکھنا وا پر میں فیصلہ کر چکیا وا حضرت جابر کہندے نے میں اس طرح 14ویں رات دے چن نو مخاطب ہو کر کے کہنا وا تیری جیڑی روشنی ہے صرف رات دے وقت ہی فائدہ پہنچا سکتی ہے جدو دن چڑھ جاندا ہے سورج نکل آوندا ہے تیری روشنی ختم ہو جاندی ہے جیڑا اللہ نے سانو چن عطا کیتا ہے دن بھی روشنی تے رات بھی روشنی ہی روشنی میں قربان جاواں حضرت جابر بن سمرہ رضی اللہ خدا عنہ ہن موازنہ کر رہے نے اپنے انداز اندر واہ نبی دے جان نثارو اور واہ نبی دے وفادارو میں توڑی عظمت تو سارا جہان قربان کر دیاں حق ادا نہیں ہو سکدا تے حدیث دا ترجمہ علامہ ابراہیم خاتم قصوری رحمت اللہ علیہ نے اپنے انداز اندر کیتا روایت کرندہ ہے جابر سہارا روایت کرندہ ہے جابر سہارا میں ایک رات ڈٹھا محمد پیارا چنو 14ویں سی تے کوئی ستارہ چنو 14ویں سی تے کوئی ستارہ میں دیکھا دونوں نو دوبارہ خدا دی قسم چل مدم نظر آیا محمد دا چہرہ سوہنا نظر آیا میں قربان جاواں میرے نبی دا چہرہ کتنا خوبصورت چہرہ ہے او پروانیوں نہیں سمجھیو میرے نبی دا چہرہ کتنا خوبصورت ہے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ خدا عنہا بیان کر دیاں نے مومنہ دی ماں اماں عائشہ جڑا ماں عائشہ نو ماں من دے کہو رضی اللہ خدا عنہا کیڑے ویلے خطیب ایشیا یاد آگئے قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ وہ اپنے انداز اندر کہا کر دے سن اچھی عظمت ہے امی عائشہ دی جیڑا ماں عائشہ دا بیٹا اچھی کہو سبحان اللہ اچھی عظمت ہے امی اوے بولو بیٹیو ماں دا نام آئے گرج کے بولو اچھی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی اوے ماں دی سے اچھی عظمت ہے امی عائشہ دی اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے اس طرح نا نبی دے کی یارے پروانے دیوانے نام حضرت سبحان رضی اللہ تعالی عنہ بڑے پریشان نے آقا دی خدمت اندر آئے آقا نے دیکھیا چہرے دا رنگ اڈیا تبدیل ہے چہرے دا رنگ آقا فرمان لگے حضرت سبحان پریشان نظر آ رہے ہیں کوئی دکھ پہنچی ہے تکلیف پہنچی ہے نبی دے یار دے الفاظ اگر سونے دے پانی دے نال لکھ دیتے جان حق ادا نہیں ہو سکتا نبی دا یار عرضہ کر دے یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم سونیا گھر اندر تشریف فرما سا بیوی بچے اندر بیٹھا سا مسکرا رہا سا اچانک تھوڑی یاد نے تڑپا دیتا ہے تھوڑے چہرے دا دیدار کرنا گیا
میں قربان جاواں اور نبی دے یاراں نو کوئی دکھ بھی آئے نا تکلیف آئے میرے نبی دا چہرہ تک دے سن اللہ دل نو سکون پہنچا دیندا سی میرا رب سارے دکھ دور فرما دیندا سی نبی دے جال نثاراں دے وفاداراں دے حضرت سبحان کہندے نے سونیاں بچے اندر بیٹھے نا گھر دے اندر بیٹھے ایک بات نے مینوں بڑا پریشان کر دیتا ہے مینوں اپنی موت تے تہاڈی موت یاد آ گئی ہے سونے اے جہان فانی جہان کتھے لکھی ہے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامۃ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور جہان ہر فرد و بشر نے موت دا ذائقہ چکر کے رہنے کوئی بھی انسان موت تو نہیں بچ سکتا بلکہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے مینوں الفاظ یاد آئے سیدہ فاطمہ بیان کر دیاں نے اگر موت نہ آندی تے میرے بابا محمد کدے دنیا تو نہ جاندے واہ فاطمہ میں تیری عظمت تو قربان جاواں تے لکھ وار جاواں پروانیوں نبی دا یار حضرت سبحان رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے سونیاں اس طرح کر دے اندر بیٹھیاں مینوں اپنی تے تہاڈی موت یاد آ گئی ہے تے سونیاں میں سوچنا شروع کر دیتا آقا دنیا تو رحلت فرما جان گے ہن دنیا دی اگر تہاڈی یاد آندی ہے فوراً تہاڈی خدمت اندر آ جانا وا تہاڈے چہرے دا دیدار کر لینا وا سونیاں تسی دنیا تو تشریف لے گئے تسی جنت دی اندر اعلی مقام تے ہوو گے انبیاء دے نال ہوو گے اللہ تونوں جنت اندر بھی بڑیاں شاناں عطا کر دے گا سونیاں اگر اللہ دی رحمت جوش اندر آ گئی اے تہاڈا سبحان جنت اندر چلا گیا اوتھے میرا دل کیتا تہاڈا دیدار کرن نو سونیاں میں پریشان سا تے غم زدہ سا اوتھے میں جنت اندر کی کراں گا میری آقا خاموش نے بولو آقا خاموش نے آقا نہیں بول دے آسمان دیاں بلندیاں تو آواز آندی ہے اے جبریل جی رب جلیل کی آڈر فرمایا فوراً قرآن لے جا میرے نبی دا یار بڑا بیتاب ہے میرے نبی دا یار بڑا پریشان شان ہے میرے نبی نو جا کر کے کہہ دے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا سونیاں تہاڈا دیوانہ تہاڈے کول آیا ہے آ کر کے کہہ رہا ہے سونیاں دنیا دے دل کردہ تہاڈی زیارت نو تے فوراً آ جیدا دل نو سکون پہنچا لیدا سونیاں تسی دنیا تو تشریف لے گئے جنت اندر تسی انبیاء دے نال ہوو گے اوتھے دل کیتا تہاڈے دیدار نو سونیاں کی کران گے تسی انبیاء دے نال ہوو گے اللہ فرماندے نے سونیاں اپنے دیوانے تے پروانے سبحان نو کہہ دیو پریشان نہ ہوئے کہو سبحان اللہ ہائے ہائے پریشان نہ ہوئے غم زدہ نہ ہوئے کیوں اللہ فرماندے نے سونیاں جیڑے اللہ تی اللہ دے رسول دی اطاعت کر دینے تے فرما برداری کر دینے
او کل قیامت نو جنت اندر ہونگے تے کنہ نال من النبیین کہو سبحان اللہ من النبیین والصدیقین والشہداء والصالحین نبی رسول صدیقین تے شہداء اور صالحین دے نال ہونگے واہ سبحان میں تیری عظمت تو قربان جاواں واہ سبحان میں تیری سوچ تو قربان جاواں تے سارا جہان ہی قربان کر دیواں نبی دے یار دی سوچ کتنی اعلیٰ ہے نبی دے یار دی سوچ کتنی بلند سوچ ہے میں قربان جاواں تے لکھ بار جاواں مرکز حنزلہ اندران والیوں کتاب و سنت دیو پروانیوں تے دیوانیوں میں اس نبی دی عظمت دا تذکرہ کر رہے ہوا اس نبی دے حسن و جمال دا تذکرہ کر رہے ہوا جس نبی دے متعلق قرآن کہندہ ہے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا تقل حضرہ میرے بل تے قرآن دیاں زیارتاں کر لے اللہ قرآن کہتا ہے پھلا دا گلدستہ بنا دیتا ہی قرآن اندر اتنی مٹھاس قرآن دی ایک آیت دا مقابلہ شہد دا ڈرام بھی نہیں کر سکتا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا میں قربان جاواں تے لکھوار جاواں اللہ فرما دے نے اے میری محبوبہ اساں نے تونوں نبی بنا کر کے بھیجے ہے خوشخبریاں سنان والا ڈران والا تیرے رب دے حکم دی طرف بلان والا میں قربان جاواں روشن تے چراغ بنا کر کے بھیجے آئے میرے نبی دا چہرہ روشنی روشن ہے میرے نبی دے چہرے دیاں کرنا اور نبی دے جان نثار عبداللہ بن سلام تے پیاں نے عبداللہ بن سلام نے سلام قبول کر لے آئے نہیں سمجھے ہو میں تا پڑھ رہی ہاں سا تے مطالعہ کر رہی ہاں سا حضرت عبداللہ بن سلام رضی اللہ خطال عنہ تورات دے بھی حافظ نے انجیل دے بھی حافظ نے تے یہودیاں دے بہت بڑے عالم دین نے یہودی حضرت عبداللہ بن سلام رضی اللہ خطال عنہ دی بڑی قدر کر دینے بڑا احترام اجے مسلمان نہیں ہوئے بڑا احترام کر دینے یہودیاں دی علماء دی اندروں دا ایک نام سی حضرت عبداللہ بن سلام دا میں قربان جاواں حضرت عبداللہ بن سلام رضی اللہ خطال عنہ نو پتہ چلے مکی اندر ایک نبی آئے جندہ تورات اندر بھی انجیل اندر بھی ذکر ہے انہیں آ کر کے نبوت دا اعلان کر دیتا ہے لوگ تڑا تڑ آ کر کے آقا دیاں زیارتاں کر کے آقا دے مرید بن رہنے آقا دے لڑ لگ کے جنت دے ٹکٹ لے رہنے میں قربان جاواں حضرت عبداللہ بن سلام رضی اللہ خطال عنہ بیان کر دینے دل کیتا ممی چلا جاواں آقا دا جا کے کلمہ پڑھ لما تے مرید بن جاواں ہائے ہائے یہودی حضرت عبداللہ بن سلام دا اینا ادب کر دے سن ایک چوٹی دے عالم دین سن یہودیاں دے حدیث دے الفاظ نے یہودی کیا کر دے سن عبداللہ بن سلام ساڑے سردار نے اینا دا باپ ہی ساڑا سردار سی کہو سبحان اللہ ہوئے نبی دے جان نثارو تو دی عظمت تو سارا جگ واردیاں حق ادا نہیں ہو سکتا تے حدیث پاک دے الفاظ نے یہودی کیا کر دے سن عبداللہ بن سلام دا باپ بھی عالم دین سی چوٹی دا آپ بھی چوٹی دے عالم دین میں ہائے ہائے فرمان لگے میں اس باز نو دل اندر سما گیا وہ وقت بھی آئے گا آقا مکے نو چھوڑ کے مدینے آن گے کلمہ پڑھ لانگا مرید بن جاؤں گا ہائے ہائے کیونکہ تورات انجیل اندر پڑے آسی آپ بیان کر دینے
پھر اللہ دی رحمت جوش اندر آئی، بولو اللہ دی رحمت لگدا علاقہ چ نہیں آئی، اچھی بولو اللہ دی رحمت جوش اندر آئی۔ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، آقا مکہ نو چھوڑ کے مدینہ الرسول، بیت اللہ نو چھوڑ کے یسرب، بیت کعبۃ اللہ نو چھوڑ کر کے آپ مسجد نبی دی طرف روانہ ہو گئے۔ میں قربان جاواں آقا مدینہ الرسول اندر تشریف لے کر کے آئے نے، خبراں دین والے نے خبراں دتیاں عبداللہ او محمد نام آدمی صلی اللہ علیہ وسلم مکے نو چھوڑ کے مدینہ الرسول اندر آگے آئے۔ حضرت عبداللہ بن سلام کے اندر نے سب کو چھوڑ دیتا، کاروبار چھوڑ دیتا، کاروبار چھوڑتا، سب کچھ چھوڑ کر کے نا آقا دی زیارت واسطے تشریف لے کے آیا۔ اور رب محمد دی قسم میں عبداللہ بن سلام خود بیان کر دینے، آقا دی زبان چو قرآن بھی اجے نہیں سنیا، فرمان بھی نہیں سنیا، آقا دی گفتگو بھی نہیں سنی۔ میں جدو اس طرح داخل ہویا نا مسجد نبوی چ، آقا صحابہ چ تشریف فرما نے، لوگ اسلام قبول کر رہے ہیں، کہو سبحان اللہ، لوگ اسلام قبول کر رہے ہیں تڑا تڑ، آپ دی ہاتھوں تے ہاتھ رکھ کے بیعت کر رہے ہیں۔ فرمان لگے میں ایک سائڈ تے رک گیا تے مندر تک رہا ہوں، مندر کی تک رہا ہوں، سارے چہریاں چو مینوں اکو ہی چہرہ تے بڑا خوبصورت لگ رہا ہے۔ عبداللہ بن سلام کہندے نے رضی اللہ تعالیٰ عنہ، میں اس طرح تک کی جا رہا ہوں، آقا دا چہرہ دیکھی جا رہا ہوں، آقا دے چہرے دا دیدار کیتی جا رہا ہوں، آقا صحابہ نال گفتگو فرما رہے نے، تے میرے نبی نے جڑا پہلا خطبہ دیتا ہے تے میرے آقا حدیث بیان کرن لگے نے، افش السلام افش السلام وَأَطْعِمُ الطَّعَامَ وَصِلُ الْأَرْحَامَ۔ آقا فرما دینے او مدینے والے ہو، سلام عام کر دے وہ، ایک دوسرے نو کھانا کھلاو، آپس اندر صلہ رحمیاں کرو۔ چوتھی تے آخری بات میرے آقا نے 4 پیغام دیتے پہلے خطبے اندر، آقا فرما دینے اور نماز تہجد دی پابندی کرو، پچھلی رات دا وقت ہو جائے لوگ سو جان تے رب دے سامنے گڑ گڑایا کرو، اور دکھیو لاچارو رب دے سامنے پچھلی رات دے وقت گڑ گڑایا کرو، اس رب دے سامنے جیڑا رب تینوں تے مینوں آوازاں دے دے کے کہندے سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ مینوں پکارو میں توڑیاں پکاراں نو سن لواں گا۔ الارض میں کیڑی گل عرض کرنا چاہنا وا، آقا فرما دینے پہلی بات سلام نو عام کر دیو، دوسری بات ایک دوسرے نو کھانا کھلاؤ، تیسری بات صلہ رحمیاں کرو، رشتہ داریاں نو توڑو نا بلکہ رشتہ داریاں نو جوڑو، رشتہ داریاں نو آپس اندر ملا دیو۔ چوتھی تے آخری بات آقا فرما دینے نماز تہجد دی پابندی کرو تو نو رب معاف کر کے جنت داخل الاٹ کر دے گا۔ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، آقا نے انی گفتگو کی تھی ہے، آقا خاموش ہو جم دینے، میں آقا دی خدمت اندر آ جانا وا، میں نہیں پوچھدا سونیا تسی واقعی اللہ دے آخری نبی ہو، میں نہیں پوچھدا سونیا کیا توڑے کل کی دلیل نے، نہیں میں کہنا سونیا ہاتھ کٹو توڑے ہاتھ تے ہاتھ رکھ کے توڑا کلمہ پڑھ کے توڑا مرید بننا چاہنا سونیا توڑا چہرہ اللہ نے اتنا خوبصورت بنایا ہے تے جیڑا تسی درس دیتا ہے، جیڑا تسی صحابہ نو خطاب فرمایا ہے، لا جواب خطاب
سونیا توڑا چہرہ دیکھ کے میرے دل اندر محبت بہت زیادہ سی، جدو میں توڑا در سنیا ہے میرے دل اندر اور محبت آ گئی ہے۔ عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ وی او میرے نبی دے مرید دے صحابی نے جنہ نے میرے نبی دا چہرہ دیکھے ہے، میرے نبی دے چہرے دے صرف دیدار کیتا ہے تے میرے نبی دے مرید بن گئے نے۔ تے کس چہرے دا سونے نبی دا چہرہ چود میندے چند وانگوں۔ پھر کہو سبحان اللہ، جیڑا نبی دا مرید اچھی کہو سبحان اللہ۔ سونے نبی دا چہرہ چود میندے چند وانگو، کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگو، موسی مٹھا سوالا آسیاں دی آس والا، موسی مٹھا سوالا آسیاں دی آس والا، حسن دی پیاس والا، شرب سی کھنڈ وانگو۔ سونے نبی دا چہرہ چوند میندے چند وانگو، زلفاں پہ لٹکن ریشمی کمند وانگو۔ میں قربان جاواں وقت بڑا مختصر ہے، آؤ لوگوں میں توڑی ملاقات او نبی دیکھ جان نثار نل کروا دیواں، جنہ دا نام طارق بن عبداللہ محاربی رضی اللہ تعالی عنہ، میرے آقا دا بڑا پیارا صحابی ہے، میرے آقا دا بڑا پیارا غلام ہے۔ حضرت طارق بن عبداللہ محاربی رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، جدو آقا مدینہ تو رسول اندر تشریف لے کر کے آئے، اسی اپنا علاقہ چھوڑ کر کے نا مدینے دے قریب آ کر کے بیٹھ گئے، اونٹ لے کر کے۔ تے عرب دے ہاں لوگوں نے اونٹ دا بڑا شوق سی، ہائے ہائے سب نالو زیادہ جیڑا جانور نال عرب والے پیار کر دینا اونٹ والا جانور، اونٹ نال بڑا پیار کر دینا، بڑی محبت کرتے ہیں۔ تے نبی دا یار بھی اجے کلمہ نہیں پڑھے، اسی مسلمان نہیں ہوئے، کہنے لگے ساڑھے قافلے والے آ کر کے نا مدینے دے قریب بیٹھ گئے۔ ایک نا بڑا خوبصورت نوجوان ہے، سفید لباس پہنے ہیں، ساڑھے قافلے دے قریب آ کے سلام عرض کر رہے ہیں۔ قافلے والے نے سلام دا جواب دیتا، نام نہ سی پوچھ سکے، نام نہ پوچھ سکے۔ وہ نوجوان آ کے پوچھ دے خیریت نال تشریف فرماؤ اتھے۔ قافلے والے کہنے لگے اسی کیا، اسی اونٹاں دی خرید و فروخت واسطے بیٹھے ہیں، چند دن واسطے مقیم ہاں، پھر ایک وقت آئے گا اسی چلے جاواں گے اتھو، اونٹاں دی خرید و فروخت واسطے تشریف لے آئے ہیں۔ حضرت عبداللہ طارق بن عبداللہ بیان کر دینے، وہ نوجوان انہا خوبصورت ہے، انہا خوبصورت ہے، جی کر دے دیکھ دے رہیے، تک دے رہیے، گلاں بڑیاں سونیاں بڑیاں پیاریاں، جتنا خوبصورت ہے انی سیرت بھی خوبصورت ہے۔ ہائے ہائے ہائے، نام دا نہیں پتا، نبی دا یار کہہ رہے ہیں، تے ہے کون سن؟ محمد صلی اللہ علیہ وسلم۔ فرمان لگے نوجوان سانو عرضاں کردہ ہے کہ اونٹا میں نے دیکھیا ایک سرخ رنگ دا اونٹ ہے، آقا نو بڑا پسند آیا، آقا فرمان لگے دی قیمت کی ہے، اینے سا کھجوران لانگے اونٹ دے دیا گے۔ ہائے ہائے میرے محبوب نے انہا کلو اونٹ لے لیا، اونٹ دی مہار پکڑ لئیے، بیان کر دینے اسی جنیاں کھجورہ دسیاں نے، ہو سکتا ہے زیادہ 10 بیٹھی ہوئیے، راوی بیان کر دے جنیاں کھجورہ دسیاں نے، اس خوبصورت نوجوان نے ایوی نہیں کہ آ تھوڑیاں جیاں کمی کر دے ہو۔ سبحان اللہ میں قربان جاؤں تے اس طرح میرے آقا دے نال گفتگوواں کر رہے نے، قافلے والے نام پوچھنا بھول گئے، جا
ذہن جو نکل گیا نام. اس طرح میرے آقا دے چہرے منے تکی جا رہے نے. اے گفتگو کم کر دینے, میرے آقا دی گفتگو زیادہ سنن دی تڑپ رکھ دینے. میں قربان جاواں, آقا نے اونٹ دی مہار پکڑی, آقا مدینہ الرسول اندر چلے جاؤندے نے. آقا جا رہے نے, میرے آقا نو تکی جا رہے نے, دیکھی جا رہے نے, دیکھی جا رہے نے. جس وقت ان میرے آقا نظر نہیں آؤندے پریشان ہو گئے. اونٹ دی قیمت لئی نہیں, نام پوچھیا نہیں, اپنے رنگا بھی کوئی پاگل ہے, اپنے آپ نو کہہ رہے ہیں مخاطب ہو کے. ان ایک دوسرے نو ملامت کر رہے ہیں, تیری غلطی ہے. وہ فلاں کہندے نہیں تیری غلطی ہے, تیرا حق بندا سی. ہائے ہائے ہائے, آپس اندر بحث کر رہے ہیں. حضرت طارق بن عبداللہ کہندے نے ساڈے قافلے اندر نے ایک خاتون سی, عورت سی. وہ مخاطب ہو کر کے فرمان لگی پریشان نہ ہو, ان دی ضمانت میں دینی ہے, کہو سبحان اللہ. قافلے والے فرمان لگے اس خاتون کیا تو نو جاننی ہے, نام تو واقف ہے, علاقے تو واقف ہے. وہ خاتون فرمان لگی نام دا مینو علم نہیں, نام میں اے جاننی ہاں وہ کس علاقے دا ہے, کس شہر دا ہے. ہاں میں ایک گل جاننی ہاں, آج تک میری آنکھاں نے ایسا خوبصورت دیکھیا ہی نہیں دا. تے میرا ایمان تے یقین کہندا ہے ایسے خوبصورت چہرے والا جھوٹا ہو سکدا نہیں ہو سکدا. میں قربان جاواں او الہ آباد والیو پروانیو, اے خاتون دے نال گلاں کرنیاں شروع کر دیندے نے. فرمان لگے اس خاتون نو تو کتھے دیکھے آئے؟ اے عورت فرمان لگی جدو تواڈے نال گفتگو کردا سی جی کردا سی دیکھی جاواں, گلاں بھی بڑیاں پیاریاں کردا سی, چمکدا ہویا اس نبی دا چہرہ سی. میں قربان جاواں مغرب ادوں دے لگے باتاں کرن گلاں کرن, مغرب دا وقت ہو گیا اجے بھی میرے نبی دے حسن دی تذکرے کیتی جاندے. حضرت طارق بن عبداللہ بیان کر دینے حتیٰ کہ عشاء ہو گئی اجے بھی اسی آقا دے حسن دے تذکرہ کر رہے ہیں. یارو کنا خوبصورت نوجوان سی, نام تو واقف نہیں, میرے نبی دے حسن دی تعریفاں کیتی جا رہے ہیں. تے فرمان لگے عشاء دا وقت ہویا نا, مدینی ایک نوجوان آ رہے ہیں کھجوراں لے کر کے, آ کر کے پوچھتے ہیں قافلے والے ہو, مینوں محمد الرسول اللہ بولو, پھر بولو, جڑا نبی دا امتی ہے پھر بولے, جڑا نبی دا مرید ہے گج کے بولے. میں قربان جاواں صلی اللہ علیہ وسلم دا میں غلام, آمینہ دے در یتیم نے میں نو بھیجے ہے. آقا نے فرمایا ہے قافلے والیاں نو کہنا پہلا کھجوراں رج کے کھان, پھر جیڑا انہاں نال معاہدہ ہویا ہے ان دے مطابق اپنیاں کھجوراں رکھ لین. میں قربان جاواں نبی دا یار بیان کر دے رج رج کے قافلے والیاں نے کھجوراں کھادیاں. میں قربان جاواں تے لکھوار جاواں, پھر جیڑیاں کھجوراں اونٹ دے بدلے مکیاں سن وہ اپنا حصہ رکھ لے ہے. نبی دا یار واپس مدینہ تو رسول دی طرف آ جاؤندہ ہے. حضرت طارق بن عبداللہ محاربی بیان کر دینے ساڑھے دل اندر تڑپ پیدا ہوئی, چاہت پیدا ہوئی کہ اسی صبح مدینے چلے جائیے, جا کر کے آقا دے چہرے دے رج رج کے زیارت کر لئیے. میں قربان جاواں صبح ہوئیے ایک قافلے والے مدینے دی طرف روانہ ہو جاؤندے نے, تے او منظر کنا پیارا منظر ہے. ادھروں قافلے والے مدینے شہر اندر داخل ہو رہے نے, ادھروں میرے آقا مسجد نبی دے منبر تے چڑھ کے خطبہ ارشاد فرما رہے ہیں. میں قربان جاواں ایک قافلے والے آئے, انہوں نے میرے نبی دا خطبہ سنیا, خطبہ سن کے میرے نبی دے پکے پکے مرید بن جاندے.
میرے نبی دا کلمہ پڑھ لیندے نے میں قربان جاواں تائیں قرآن کہندے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا تے میں تو پھر اس طرح کیا کرنا گلی گلی تے نگر نگر اپنے انداز اندر میں بلکہ پورے پنجاب اندر کیا کرنا جا کر کے لوگوں مخاطب کر کے میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہووے ہرا دل سکھڑا وہ ٹھر جانے اکھیاں میریاں وہ ٹھر جانے اکھیاں میریاں جو سفنے آنے کیریاں ٹھر جانے اکھیاں میریاں جو سفنے آنے کیریاں کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی دھار کہے کوئی بدر دا چمکار کہے کوئی سورج دالش کار کہے میں چل کہاں انصاف نہیں میں چل کہاں انصاف نہیں چند تے چہرہ صاف نہیں چند آپ پکھا دید دا الہ آباد والے ہو الہ آباد والے ہو چند آپ پکھا دید دا پجلا کے آندے عید دا اتھے چند نو پوچھ دا کونی ہائے ہائے اتھے چند نو پوچھ دا کونی سورج دی نیوی تو اتھے یوسف آندی وانی کوئی اچھی لیندہ سا نہیں اتھے یوسف آندی وانی کوئی اچھی لیندہ سا نہیں جا پوچھ جا کے حبشی بلال نو جس ڈٹھائی میرے لال نو اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وآخر دعوانا الحمدللہ رب العالمین.